سنیا بھی گلاں سب سمجھا گیا کوئی لوڑ نہیں سو رہن دیتی سچے کھبے جان دی جگ وچ دھم پہ گئی نبی سلطان دی اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے درود و سلام آقا دو جہان سرور کائنات امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے دوستو بزرگوں ساتھیوں اللہ والوں نوجوان ویرو تواڈی اور میری پہلی ملاقات ہے اس مختصر ٹائم دے اندر میں ادنا جہا طالب علم جیڑا تانوں پیغام دینا چاہنا جیڑا سبق استاد جی دی موجودگی دے اندر تانوں سنانا چاہنا ایسے عمل دا ذکر کرنا چاہنا جن دے کرن دی وجہ نال رب اپنے بندے نو جنت بھی عطا کرے گا اور جنت اندر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ بھی نصیب کرے گا غور کرنا توجہ فرمانا کیڑا عمل ہے جدے کرن دی وجہ نال رب جنت بھی عطا کرے اور جنت اندر نبی پاک دا ساتھ بھی نصیب کرے آؤ ذرا قرآن سنو اللہ منو اور تہانو قرآن دی سمجھ نصیب فرمائے اچھی آمین کہہ دے اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ اعلان فرما دیو اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین اللہ ذوالجلال فرماتے نے دنیا جہان دے لوگوں جیڑا بندہ میں رب دی اطاعت کردا ہے اور میرے رسول دے آکھے لگدا ہے اللہ ذوالجلال دے آکھے لگدا ہے اللہ دے نبی دے آکھے لگدا ہے دن قیامت دا ہوئے گا ان لوگاں دے ساتھ ہوئے گا جنہاں تے میں اللہ ذوالجلال نے انعامات کیتے نے تے انعامات کنہ لوگاں تے ہوئے نے قرآن آتا ہے فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا او نبیاں دی جماعت او صدیقین دی جماعت شہداء دی جماعت میاں پتہ چلیا جڑے لوگ اللہ ذوالجلال اور ان دے رسول دی اطاعت کردے نے دن قیامت دا ہوئے گا رب جنت بھی عطا کرے گا جنت اندر نبی پاک دا ساتھ بھی عطا کرے گا آخری گزارش سن لو میری گل مک چلے قرآن سنیا جے حدیث مصطفیٰ بھی سنو عام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ترمذی اندر موجود ہے آقا فرماندے نے من احب سنتی فقد احبانی ومن احبانی کان معی فی الجنہ جگاں دے پیر فرماندے نے جڑا بندہ میری سنت نال پیار کردا ہے
گویا کہ او بندہ میں محمد نال پیار کردا تے جیڑا بندہ میں محمد نال پیار کردا دن قیامت دا ہوئے گا او بندہ جنت اندر میرے نال ہوئے گا۔ اے روایت صحیح مسلم دی سن، جناب محمد رسول اللہ نے فرمایا لوگو من آل جاریتین، جڑے بندے نو اللہ ذوالجلال دو بیٹیاں عطا کر دے، دو دھیاں عطا کر دے، او بندہ اپنیاں بیٹیاں دی پدیش دے متھے وٹ نہیں ہو پاندا، تیوڑی نہیں ہو پاندا، انہاں بیٹیاں نو نحوست نہیں سمجھدا، آ نہیں سمجھدا۔ نبی پاک فرماندے نے جدو جوان ہو جان انہاں دا رشتہ اچھی جگہ تے طے کر دیندا ہے۔ نبی پاک فرماندے نے دن قیامت دا ہوئے گا ان دو بیٹیاں دا باپ اپنیاں بیٹیاں نال محبت دی وجہ نال جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک دیاں دو انگلاں نال نال نے۔ جنت بھی ملے، جنت اندر نبی پاک دا ساتھ بھی ملے۔ آخری پیغام آقا دیاں جنہ اپنائیاں سنتاں جنتا چے آقا دیو نال ہوئے گا۔ آخری جملے جاگ کو بیدار ہو کے ساجدہ بیان سنیا جے، آقا دیاں جنہ اپنائیاں سنتاں جنتا چے آقا دیو نال ہوئے گا۔ ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا او دا یارو رتبہ کمال ہوئے گا۔ تے آقا سواری تے سوار ہون گے، نال نال مدنی دے یار ہون گے، ہاتھ وچ سواری دی مہار پڑھ کے اگے اگے چلدا بلال ہوئے گا۔ اللہ تعالیٰ کو دعا ہے جو کچھ سنیا سنایا سانو اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔ ماشاءاللہ افتتاح فرما رہے تھے حضرت مولانا حذیفہ شہزاد خیالوی صاحب۔ اب